جی السلام علیکم دوستو، تے ایہہ جے اپنا جناب جیہڑا میلانائز لیا راکی، 6 کو مہینے دا ہو گیا جے۔ پولینڈ دے امپورٹ ایہدے ماں باپ آ، ایہہ ایتھے بریڈ ہویا۔ اے راکی، گڈ بوائے۔ شابا، شابا، شابا راکی، شابا۔ گڈ بوائے راکی، گڈ بوائے راکی۔ ایہہ جی بیلجین میلانائز، ٹھیک اے جی۔ ایہہ ورکنگ بریڈ ہوندی اے، کسے دن تہانوں ڈیٹیل نال سمجھاواں گا ایہدے متعلق، دساں گا ایہدا بچہ وی کنے کو دا ملدا وا، ٹھیک اے، تہانوں ریٹ دے متعلق دساں گا تے ساری۔ راکی آ جا، شابا، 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 شابا۔ ٹھیک اے، ساری گل بات تہانوں سمجھاواں گے، ایہدے بتاریاں دے فنکشن we دساں گے تے ایہہ وی دساں گے تہانوں کہ جناب بچہ کنے کو دا ملدا تے ایہنوں رکھن دا کی طریقہ کار آ۔ اسیں تے لئے نیں بریڈنگ واسطے، میل آ تے اک فیمیل we لئی آ۔ اس توں بچے بُچے لے کے تے اگے سیل سول کراں گے ایہناں دے۔ تے ایہہ نسل سمجھدار تاں ہر نسل ہوندی اے، مگر اوہناں نالوں زیادہ ایکٹو we ہوندے آ تے سمجھدار وی زیادہ ہوندے آ۔ بہت ہی زیادہ مالک دی گل نوں جلدی پک کردے آ۔ ٹھیک اے، تے ایہہ تے ہن ذرا چھڈیا کھلا، میں کہیا نس بھج لوے، ایس ٹائم ہے کوئی نئیں باہر، نئیں تے ہتھ چ پھڑ کے ہی پھرائی دا ایہنوں۔ تے مستی مُستی کر رہیا اج فیر۔ راکی آ جا۔ میں تے پانی پونی لگا نا اج، ذرا نس بھج لوے، ٹھنڈا ہو جائے گا تھوڑا جیہا۔ نالے ایدھر آہ وی پلاٹ سارا پانی دا بھریا ہویا۔ راکی آ جا، آ جا، آ جا، شاباش، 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 شاباش۔ گڈ بوائے، شاباش، شاباش راکی۔ ایدھر کہندا پانی لگا تے ذرا مستی مُستی کر لے گا۔ راکی، کوئی شے سٹدا فیر دوڑ شوڑ لائے گا تیرا نا۔ راکی، راکی۔ اوہ سوٹی چک لیا۔ ایہہ چھڈیا سی ذرا کہ نا پانی دے وچ نس بھج لوے، تھوڑا راضی ہو جاوے، کیونکہ گرمی بڑی اے۔ گرمی نے انساناں تے انسان جانوراں دی وی بس کرائی پئی اے۔ راکی۔ انرجی ضائع کرنی ہوندی ایہناں دی، ذرا نسا بھجا کے نا تھوڑے فیر ریلیکس ہو جاندے آ۔ تے انشاءاللہ ہن کوشش کردے آں کہ آہستہ آہستہ ایہنوں نا کوئی نال کوئی ٹریننگ وی دینی شروع کریے، فیر ہی مزہ آئے گا ایہنوں رکھن دا۔ بکرے بڑے سوہنے گھیر کے لیاؤندا، 5 منٹ لاؤندا، سارے بکرے اندر واڑ لیندا۔ اوہناں نوں مگر چڑھ جاندا، اوہناں نوں ڈراندا، بھونکدا۔ 5 منٹاں توں پہلے بکرے گھیر کے تے حویلی دے اندر واڑ دیندا۔ چل آ راکی، چلیے، آ جا۔ راکی آ جا۔ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ راکی۔ آ جاؤ، گڈ بوائے۔ آ جاؤ، واپس آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، واپس آ جاؤ، واپس آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ۔ چلو اندر۔ اندر چلو ادھر۔ کہندا نسا مینوں ذرا۔ راکی آ جا۔ آ جا۔ شاباش، آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ جا۔ ٹھیک اے دوستو، کمنٹس کر کے دسیو ویڈیو کیسی لگی جے۔ میں کہیا چلو ویسے عارضی طور تے تھوڑا جیہا شغل میلہ کرتا، باقی ایہدی ویڈیو شام نوں بناواں گے ڈیٹیل نال، کیمرے دے نال، تے تہانوں اوہ وی چیک کراواں گے فیر۔